پیغمبر دے صحابہ رضوان اللہ علیہم اجمعین اللہ دے نے اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ واجر عظیم۔ او نادیاں جیباں دے اندر میں اجر عظیم دے ٹکٹ پا دیتے نے، اجے بھی سمجھ نہیں جی آئی تے میں قرآن پاک دا ایک اور مقام لگا سنان۔ یہ جڑیاں آیتاں میں لگا نہ پڑھنا، اے طائف دے اندر ایک عبداللہ بن عباس دے نام نہ مسجد بھی ہے تے لائبریری بھی ہے، او دی لائبریری دے اندر ایک پتھر ہے جدے اتے حضرت عبداللہ بن عباس نے آیتاں لکھیاں نے، وہ آیتاں اج بھی موجود نے، اور وہ پتھر آج بھی شان صحابہ بیان کر رہے ہیں۔ پتھر آج بھی، پتھر تے آج بھی قیامت آ جائے گی، وہ آیتاں انشاءاللہ پتھر تے اوویں ہی رہنی ہیں۔ کیڑیاں آیتاں نے الذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ بِأَمْوَالِهِمْ وَأَنفُسِهِمْ أَعْظَمُ دَرَجَةً عِندَ اللَّهِ وَأُولَئِكَ هُمُ الْفَائِزُونَ يُبَشِّرُهُمْ رَبُّهُمْ بِرَحْمَةٍ مِّنْهُ وَرِضْوَانٍ وَجَنَّاتٍ لَهُمْ فِيهَا نَعِيمٌ مُّقِيمٌ خَالِدِينَ فِيهَا أَبَدًا إِنَّ اللَّهَ عِندَهُ اجر عظیم۔ اجے بھی سمجھ نہیں جے آئی، میں قرآن پاک دا ایک اور مقام لگا نہ سنان۔ اللہ فرماندے نے والمؤمنون والمؤمنات بعضهم اولیاء بعض یامرون بالمعروف وینہون عن المنکر ویقیمون الصلاۃ ویؤتون الزکاۃ ویطیعون اللہ ورسولہ اولئک سیرحمہم اللہ ان اللہ عزیز حکیم۔ جنہاں نو صحابہ جنہاں نو صحابہ نہ پیارے اچھی کہو سبحان اللہ، اجے آواز نہیں پھر کہو وعد اللہ المؤمنین والمؤمنات بعضهم اولیاء بعض، فرمایا لوگو وعد اللہ جنات تجری من تحت وعد اللہ المؤمنین والمؤمنات جنات تجری من تحت الانہار ومساکن طیبۃ فی جنات عدن ورضوان من اللہ اکبر ذالک هو الفوز العظیم۔ میرے پیغمبر دے صحابہ تو آنا بدل گئے، قرآن آندہ کامیاب۔ میں کہنا وہ پانی اج تک نہیں بدلیا جنہوں زمزم آندے نے، جس پانی نو ایڑی نبی اسماعیل دی لگی ہے وہ پانی دا رنگ تے ڈھنگ نہیں بدلیا، مزہ نہیں بدلیا، تو صحابی کیویں بدل سکتا ہے یار جنہوں نبی دا پسینہ بھی لگیا سینہ بھی لگیا ہے؟ دسو نا، وہ بولو دے صحیح، وہ صحابی بدل سکتے میں؟ پسینہ بھی آلہ سینہ بھی آلہ۔ حضرت عبداللہ بن ام مکتوم نو صحابہ نے پوچھا یار تو اکھاں تو نبی نے تے نبی پاک نو بڑی چھتی لب لینا، فرمان لگے نبی دے پسینے دی خوشبو ہی نہیں ہے، منو گلیاں دس دیندیاں نے ایتھوں دی آمینہ دے لال ننگے۔ سبحان اللہ سبحان اللہ۔ آساں تے انہوں پیر منیا جدے پسینے چو بھی خوشبوہاں ہوں دیا، جڑے آوارہ پیر میں دو تین مہینے نہوندے ہی نہیں الو دے پٹھے، انہاں دے پسینے چو اینی ہمک آؤندی ہے کہ کٹے نو سنگاؤ 3 مہینے ہو ہی نہیں ہونا۔ ہاں کٹے نو 3 مہینے ہو ہی نہیں ہونا۔ بی بی ام سلیم
نبی دا پسینہ لا لا کے بوتل چ بند پئیاں کر دیاں نے پوچھیا ام سلیم تو نبی دے پسینے نو کی کرنا ہے؟ سونیا میرے کر کستوری ہے وہ دے اندر تہاڈا پسینہ مکس ہو جائے گا خوشبو اور زیادہ ہو جائے گی علم نشرح لو تو سینہ میرے پیر دا جنہاں نو پیار اونچی کہو علم نشرح لو تو سینہ میرے پیر دا علم نشرح لو تو سینہ میرے پیر دا ود کس دوریوں پسینہ میرے پیر دا جیڑی گلی گیا او گلی مہکا گیا جگاں دا اے پیر سارے جگ نو جگا گیا مدنی دے لبا تے کلام رب دا بن کے رسول آیا کل جگ دا بھلی ہوئی قوم نو او سدھے رائے پا گیا جگاں دا اے پیر سارے جگ نو جگا گیا جیڑے جیڑے آقا دے او یار بن گئے وہ جنتاں دے لوگوں حقدار بن گئے جیڑے جیڑے آقا دے او یار بن گئے وہ جنتاں دے لوگوں حقدار بن گئے جنو جنو آقا سونا سینے نال لا گیا جگاں دا اے پیر سارے جگ نو جگا گیا کون پیغمبر دے صحابہ رضوان اللہ علیہ مجمعین قرآن کہہ رہے ہیں وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا وَإِذَا خَاطَبَهُمُ الجاہلون قالوا سلاما والذین یبیتون لربهم سجدا وقیاما والذین یقولون ربنا اصرف عنا عذاب جہنم ان عذابها کان غراما ان ساءت مستقرا ومقاما والذین اذا انفقوا لم يسرفوا ولم يقتروا وكان بين ذلك قواما والذين لا يدعون مع الله إلها آخر ولا يقتلون النفس التي حرم الله إلا بالحق ولا يزنون ومن يفعل ذلك يلقى أثاما يضاعف له العذاب يوم القيامة ويخلد فيه مهانا إلا من تاب وآمن وعمل عملا صالحا فأولئك يبدل الله سيئاتهم حسنات وكان الله غفورا رحيما إلا من تاب وعمل عملا صالحا اور دنیا دے لوگوں نبی دے صحابہ کون فرمایا ومن تاب عمل صالحا فإنه يتوب إلى الله متابا والذين لا يشهدون الزور وإذا مروا باللغو مروا كراما والذين يقولون والذين إذا ذكروا بآيات ربهم لم يخروا عليها صما وعميانا والذين يقولون ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما جے عباد الرحمن نبی دے صحابہ نہیں تے ہے کون نے وہ بولو تے صحیح کون نے جے عباد الرحمن صحابہ نال دشمنی رکھے ہمیں تو نکمیا پڑھ کے قرآن ویکھ عقل دے آنیا رب انہاں تے راضی اور رب تے راضی علی دا کرانا سارا ہی نمازی واہ جی واہ شاگردی جنہاں نے پیارے دی کی تھی ترجمہ ہو یہ ترجمہ اوے شاگردی جنہاں نے پیارے دی کیتی عمر ساری اندر نظارے تے بیتی اشارے تے بیتی
دوارے تے بیتی میرے نبی دیاں فوجاں قطاراں دے ساتھی او لیلاں دے ساتھی نہاراں دے ساتھی جیڑا او غاراں دے ساتھی مزاراں دے ساتھی جیڑا میرے نبی دے صحابہ نو مندہ بلاسی قسم خدا دی او جہنم نو جاسی پیغمبر دے صحابہ زمین تے آستگی نہ چلن والے نبی دے صحابہ لوگوں راتاں سجدے چ گزارن والے جڑے اللہ دے ولی نے انہاں دیاں راتاں کلباں چ نہیں گزر دیاں بدکاری دے اڈیاں تے نہیں گزر دیاں قبراں تے دھوئیں تکھا کے نہیں گزر دیاں پنگاں تے چرساں پی کے نہیں گزر دیاں انہاں دیاں راتاں لوگوں رنڈی دے بازار چ نہیں گزر دیاں بلکہ والذین یبیتون لربہم سجدا وقیاما ایتاں دا ترجمہ جو پابند سوما صلاتاں دا ہووے بولنے نہیں ہونا جو پابند سوما صلاتاں دا ہووے ادا کرنے والا زکاتاں دا ہووے نہ پیتی زنا دیاں گاتاں دا ہووے نہ سننے والا لغو باتاں دا ہووے بری نظر کر کے جو نہیں چاک دائے قرآن اسنو ولی آخ دائے ولی او نہیں ہندا جو پنگا کھٹاوے نشا پی کے تور دیاں خبراں لے آوے ککڑ بٹیرے تے کتے لڑاوے ولی ہرگز روٹی منگ کے نہ کھاوے شک والی روٹی دے نیڑے ولی نہیں جے جاندا رزق پاک اللہ ولی نو کھواندا ولی ہندا مخلوق وچ نیک بندہ ولی داڑھی اتے پھراوندا نہیں رہندا نہ پاوندا دمالا موڈے رکھ ڈنڈا ولی کولو ہندا نہیں کوئی کم مندا ولی دن رات اندر عبادت لگاندا ولی ویکھیا خدا یاد آوندا ولی او نہیں ہندا جو تونبا وجاوے تے کنگ اتے جیڑا سسی ہی رگاوے مرزا تے صحبہ جنو حال پاوے ولی ہرگز ناچ کر کے نہ دکھاوے ولی کسے دی بہو بیٹی وال تکدا بولو تے صحیح بولو تے صحیح کوئی صحابی کائنات دے اندر ہر صحابی دی سیرت پا کے ہر صحابی ماں دے پیٹ دے اندر مغفور ہوندا ہے بخشیا ہوندا ہے ماں دے پیٹ دے اندر ہی وہ لوگوں صحابہ کون پاک باز ہستیاں نے اللہ کہندے نے اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی اسی انہاں دے دلاں دے اندر جھانک کے ویکھیا ہے حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ جنہاں دا قد کڈا سی صحابہ تائی آدھی حالت بیٹھے ہوندے سن تے عبداللہ بن مسعود کھڑے ہوندے سن تے وہ برابر لگدے سن ایک دن پیلک دے درخت تے چڑھے نے پیلو اتار دینے پہ صحابہ تھلے ویکھ کے نا عبداللہ بن مسعود دیاں پنڈلیاں لسن ڈے نے آقا فرماندے نے ہس دے کیوں ہو اللہ رسولہ نکیاں نکیاں پنڈلیاں ویکھ کے آقا فرماندے نے تھانوں نہیں پتا عبداللہ بن مسعود دی پنڈلی دا اے دی پنڈلی ایک پلڑے تے احد پہاڑ ایک پلڑے چ احد پہاڑ جڑا عبداللہ بن مسعود دی ایک پنڈلی دا مقابلہ نہیں کر سکتا عبداللہ بن مسعود کی فرماندے نے سن لو مرفوع حدیث ہے آندے نے ان اللہ نظر فی قلوب العباد فوجد قلب محمد صلی اللہ علیہ وسلم خیرا فی قلوب العباد جنہیں بندے گزر گئے نا تے جنہیں قیامت تک آنے جنہیں آنے اللہ دے نے میں پوری کائنات دے دلاں دے اندر جھانک کے ویکھے ہے تے سب تو بہتر اگر میں دل پایا تے آمینہ دے لال دا سب تو بہتر سب تو اعلیٰ سب تو پاک سب تو مطہر سب تو اطہر اگر دل پایا تے محمد صلی اللہ علیہ وسلم اور نبی دا دل منو پسند آیا میں اپنے نبی نو چک کے پوری کائنات دا رسول بنا دیتا ہے فاستفا لنفسہ فابتعث برسالتہ پھر ثم نظر فی قلوب العباد پھر میں پوری کائنات دے دلاں چ جھانکیا
بعد قلب محمد، قلب محمد نبی دے دل تو بعد فوجد قلب اصحابی خیرن فی قلوب العباد، پوری کائنات دے بندیاں دے دلاں چوں منو سب تو بہتر دل لگے نبی دے صحابہ دے دل لگے، تے جدوں نبی دے صحابہ دے دل منو پسند آ گئے پھر میں انہاں نو چک کے وجعلہم وزراء نبی یہی، میں انہاں نو چک کے اپنے نبی دے وزیر بنا دیتا ہے۔ سبحان اللہ۔ حضرت امام اثر بصری فرماتے ہیں اولئک اصحاب محمد کانوا ابر حاصل امتی امتی قلوبا، فرمایا خیرن قلوبا، اور دنیا دے لوگوں پوری امت دے وچوں سب تو نیک دل نبی دے صحابہ دے نے، وآمقہا علما، علم دے لحاظ نہ گہرے نبی دے صحابہ، واقلہا تکلفا، فرمایا کم تکلف کرن والے، واختارہم اللہ لصحبت نبی یہی و اقامت دین ہی، میں نبی دے صحابہ نو نبی دی صحبت واسطے چن لیا تے اپنے دین نو قائم کرن واسطے نبی دے یاراں نو چن لیا ہے۔ اور قاضی ایاز رحمت اللہ علیہ فرما دے نے جدے دل چ صحابہ دا بغض ہے رب دی توبہ بھی قبول نہیں کرے، رب دی توبہ بھی قبول نہیں کرتے۔ کبیرہ گناہ ہے صحابہ دا دل دے اندر بغض رکھنا، صغیرہ گناہ نہیں۔ تے جنہ دی پاک بازی دے اندر 750 آیت نازل ہوئی ہے صحابہ دی عظمت دے اندر، وہ ظالمہ 750 آیت دا انکار کرنے، تے جدے سینے چ صحابہ دا بغض ہے دے سینے چ قرآن جمع بھی نہیں ہو سکتا۔ اس واسطے قرآن نے ڈگری جڑی دے چھڑی ہے نا، رضی اللہ عنہم ورضوا عنہ، میں انہاں تے راضی اے او بولو اے میرے تے راضی میں انہاں تے راضی۔ مولانا یا یدانی صاحب علماء اکرام قیامت نو جنت چ جانا ہے انشاءاللہ، جانا ہے جنت دے اندر جانا ہے انشاءاللہ تعالی۔ سن لو توجہ دے نال، کیوں جانا ہے؟ صحابیاں دے سیرت نو اگر اپنایا ہے، صحابیاں دے مسلک نو اپنایا ہے، آج دے وہابیاں نے اپنایا، صحابہ دے مشن نو اپنایا، کیونکہ قرآن نے کیا والسابقون الاولون اولون من المہاجرین والانصار والذین اتبعوہم باحسان رضی اللہ عنہم ورضوا عنہ۔ اللہ کہن گے جنتیوں کسے چیز دی لوڑ ہے جے، اللہ لوڑا مک گئیاں تھوڑا مک گئیاں، ادھروں گمان کرنے ٹہنی سامنے ہوندی ہے، پھل توڑنے موج پانے، ادھروں گمان کرنے روسٹ ہویا پرندہ پلیٹ چ پہ کے سامنے ہوندا ہے تے او پرندے چ آواز ہوندی ہے جنتیا کھاندا کیوں نہیں؟ فرمایا جنتیوں دو چیزاں ایسیاں نے جیڑیاں اس تو قبل میں کسے نبی نو نہیں دتیاں۔ پہلی گل اے جنتیوں میں اج تھانوں اپنا رب دیدار کرواواں گا، اللہ ان کے نور دے پردے چکن گے، جنتی اپنے رب نو ایویں ویکھن گے جویں 14ویں رات دا چن ویکھیدا ہے۔ دوجی گل ہے جنتیو اج میں تھوڑے تے راضی ہو گیا، اج تو بعد کبھی ناراض نہیں ہوواں گا۔ جنت دی آخری نعمت رب دی رضا ہے، آخری نعمت اللہ دی رضا۔ تے جب صحابہ دی واری آئی نا، رب نے دنیا چی کیا میں ابو بکر تیرے تے راضی ہاں، عمر میں تیرے تے راضی ہاں، عثمان میں تیرے تے راضی ہاں، علی میں تیرے تے راضی ہاں، طلحہ زبیر میں تھوڑے تے راضی ہاں۔ فرمایا جتھے جنتیاں دی نعمت دی انتہا ہوندی ہے اوتھوں نبی دے صحابہ دی عظمت دی ابتدا ہوندی ہے، اوتھوں نبی دے صحابہ دی عظمت دی
ابتدا ہوندی ہے آئیے پیغمبر دے صحابہ فرمایا قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون والذین هم عن اللغو مورزون والذین هم للزکاة فاعلون والذین هم لفروجهم حافظون الا علی ازواجهم او ما ملکت ایمانهم فانهم غیر ملومین فمن ابتغى وراء ذلك فاولئک هم العادون والذین هم لاماناتهم وعهدهم راعون والذین هم على صلواتهم يحافظون اولئک هم الوارثون الذین یرثون الفردوس هم فیها خالدون. میرے بھائیو نبی دے صحابہ نمازہ جو خشوع خضوع کرنے والے، نبی دے صحابہ لچر گلہ کو پریز کرنے والے، نبی دے صحابہ اللہ دے راج دین والے لین والے نہیں. اچھی بولو لین والے نہیں. ٹھوٹے پھڑ کے جمعراتاں کٹھیاں کرنے والے نبی دے صحابہ نہیں. اپنے جسماں دی حفاظت کرنے والے نبی دے صحابہ رضوان اللہ علیہم اجمعین. آئیے ایک بی بی نو گرفتار کر کے مسجد نبوی چاہتا ہے. حاتم تائی دی بیٹی ہے، ادی دی بہن ہے. جدو مسجد نبوی چاہتی ہے جگاں دے پیر دے سامنے تے میرے بلال نو آقا فرماندے نے بلال اے میری کمبل پاک مزمل چادر للا تے اس بی بی دے سر دے اتے دے دے. اللہ خیمہ لگ جاندہ ہے. صحابہ آندے نے محبوب جی اے بیٹی عیسائی دی ہے تے بیٹی یہودی دی ہے، تسی اے دے سر تے اپنی کمبل پاک مزمل چادر پہ دین دے ہو. آقا فرماندے نے محمد دی عدالت بیٹی عیسائی دی ہوئے، بیٹی یہودی دی ہوئے، بیٹی کسے مجوسی دی ہوئے، مسلمان دی ہوئے، نہ محمد دی عدالت سارے دیاں عزتہ برابر ہی نے. اے جے پیر ایسرا کر کے مسجد نبوی چ خیمہ لگ جاندہ ہے. اس بی بی نو قید کر دیتا جاندہ ہے. بلال دی اذان سن دیئے، میرے نبی دی زبان چو قرآن سن دیئے، کلمہ پڑھ کے مسلمان ہو جاندی ہے. پتہ ہے نا بلال دی اذان. عبداللہ بن عمر کہیں دے نے بلال تینو مبارک ہوئے بھائی. آئے قادی مبارک عبداللہ. فرمایا آقا نے فرمایا قیامت دا دن ہوئے گا جس اٹھنی تے بہ کے بلال آئے گا او دے قدم سونے دے ہونگے، مہار سرخ یاقوت دی ہوئے گی، پیچھے بانگیاں دیاں لینا لگیاں ہونگیاں. قیامت تک جننے بانگے نے انہاں بانگیاں دی سرداری میرا بلال کرے گا. تے اللہ کہن گیا نبی دیا بانگیا آجا میرے رشتے پائے نہ کھلو جا، آج منو او اذان سنا دے جری اذان مدینے چ گئی دارے ہیں. بلکہ ایک دن بلال آندے نے میں سب تو پہلے جنت جانا ہے، سب تو پہلے. صحابہ نے نبیاں تو بھی پہلے، اے نبیاں تو بھی پہلے، اے اپنے نبی تو بھی پہلے. فرمایا اپنے نبی تو بھی پہلو جانا ہے. بلال خیر تے ہے کی کہہ رہی ہے؟ سب تو پہلے آقا نے جانا ہے. فرمایا نہیں اللہ رسول بلال آندا میں تھوڑے تو پہلو جنت جانا ہے. کیوں بلال؟ جی میں تھوڑے تو پہلے جنت جانا ہے. بلال بلال ہو کیویں؟ سونے آپ تے فرمایا جے میں جس اٹھنی تے بہ کے جنت چ جاواں گا او دی مہار میرے بلال دے ہاتھ وچ ہوئے گی. مہار والا پہلو ہی جائے گا تے اٹھنی والا صدقتا یا بلال تو سچ کہہ رہا ہے. اے بلال چلتا مکے دیاں گلیاں چ اے دیاں جتیاں دا کھڑاک جنت چ جا رہا ہے. مولانا میں اگلے دن ایک حدیث پڑھی سن لو. جنت تیناں بندیاں دی مشتاق ہے، جنت تیناں بندیاں دی شوقین ہے، جنت تیناں بندیاں دے بارے چ مشتاق ہے. پہلا میرا علی ہے، دوجا میرا عمار ہے، تیجا میرا بلال ہے. اللہ اللہ. بلال دی اذان سنی کلمہ پڑھ کے مسلمان ہو گئی. آقا فرماندے نے بی بی تیرے
علاقے جو کوئی قافلہ آئے گا انہوں پیو دے نال تینوں بھیج دیا گا. نہیں نہیں, اللہ دے رسول میرے بھائی ادین شام تے جنگل چ ڈیرے لائے نے, مینوں او دے کو بھیجو تے جڑے صحابہ تیرے یمن چوں لے کے آئے نے اوہی مینوں شام چ وی چھڈ کے آؤن گے. سمانے سفر تیار ہوندا ہے, ایک سواری تے بیٹھ جاندی ہے, قافلہ چلدا چلدا شام دے جنگل دے قریب پہنچدا ہے. دوروں ادھی ویندا ہے تے ویندا ہی رہ جاندا ہے, آندا جڑی سواری تے بی بی سوار ہے لگدا ہے تے میری ماں جمی بہن صفا ہے. اگوں وانڈی آوندا ہے, بہن نو سینے نہ لاندا ہے, آندا بہنا باقی گلے شکوے بعد چ کران گے, لیکن ایک گل میری گل سن لینا, ایڈے دن تو مدینے رہ کے آئی ہے, تیریاں عزتاں وی بچیاں نے کہ نہیں, ایڈے ایڈے جواناں نہ سفر کر کے آئی ہے تے تیریاں عزتاں دا کی حال ہے. او لوگو عیسائی دی بیٹی تے عیسائی دی بہن کی آندی ہے, وے ویرا او عزتاں تے مینوں تیرے گھر دی چار دیواری چ نہیں ملیاں جیڑیاں عزتاں میں محمد دیاں جتیاں جو پا کے آئی ہیں. او حیا تے میں تیریاں اکھاں چ نہیں ویکھیا جڑا حیا میں محمد دے یاراں دیاں اکھاں چ ویکھیا. تے پتہ کی آندی ہے سن وے ویرا اے جڑے وانگ فقیراں نال میرے نہیں آئے, پیری چپلیاں کھجی والیاں تے ٹاٹ گلاں وچ پائے, بوریاں دیاں لک چادراں ولیاں تے ڈبا نو دے کے اڑنگے, ادھی پنی تک چادراں لٹکن تے گٹے دسن پہ ننگے, بیڑیاں دے تھا کنڈے ٹنگے تے ہاتھ وچ پکڑے آسے, ہولی ہولی قدم زمین تے نہیں رکھ دے, نہیں ویندے آسے پاسے, سر تے ٹوپیاں جڑیاں ہویاں تے پرزے پرزے لیراں, چہرے چن بدر جا چمکن پر حالت وانگ فقیراں. میرے وال ویکھو متھیاں وچ محراب نشانی تے داڑیاں سینے کجل, منہ ذکر خدا دا بولن نہ اکن نہ رجل, اے لے گئے سی مینوں لے آئے نہیں مینوں, اے ایڈے نہیں بولے بالے, اکھ چاہ انانیوں تکیا ایڈے نہیں کرماں والے. وے ویرا تو کی انہاں دیاں صفتاں سننا ویکھ انہاں دا چالا, ویکھن والا ہی اکو پیر انہاں دا جدا نام محمد آلہ. یوسف سروری واخر دعوانا الحمدللہ.